السلام علیکم دوستو، تسی ویکھدے پے ہو پاک پتن کا ہوس تے میں تہاڈا دوست احمد فراز۔ دوستو سب تو پہلے ریکویسٹ ہے کہ اپنے اس چینل کرو لائک تے سبسکرائب تے نال ہی لگی گھنٹی دے بٹن دباؤ تاں کہ اپنی ہر آن والی ویڈیو میرے پر ہم تک پہنچدی رہے۔ دوستو اپنے جانور نے اصل مالک دی ذات، توبہ کر کے کہنا اصل مالک دی ذات، عارضی مصنوعی اسی انہاں دے مالک ہے، چینل بھی اپنا ہے، باقی ہر چیز رب دی ذات دی ہے۔ گل کرنا مقصد ہے کوئی یوٹیوب کمیشن ہیرا فیری دھوکہ فراڈ سسٹم نہیں ہے، سارے تسلی بخش جانور اور ویکھے بالے اپنے نے۔ دوستو موجودہ پتہ اڈا بنگا حیات، تحصیلو ضلع پاک پتن شریف، موبائل نمبر ہے ساڈا 0387 54 743، واٹس ایپ نمبر بھی یہی ہے جی، لوکل نمبر بھی یہی ہے۔ دوستو اپنے کول جرسی فریزن آسٹریلین اور کراس گائے پہلن اینڈ دوجن دستیاب ہوندی ہے، جس طرح کہ اے دوسرا سوہ چولستانی فریزر کراس منہ وچ 6 دند، دوسرا سوہ اسی طرح جانور چاہیے ہوندے، کسی برا ویر نو چاہیے ہوے با اعتماد تے نال گارنٹی نال میرے کو پرچیز کر سکتا ہے۔ اے یوٹیوب تے لگائی سی میرے بھراواں، دیکھی ہونی لاکھی کراس گائے بورے والا دے وچ، میرا پکا سبسکرائبر اور میرا خصوصی دوست بھائی مدثر اقبال صاحب اگر سانو سن رہی ہے ساڈا سلام، انہیں آن لائن پرچیز کر لئی، انہیں ساڈے تے اعتماد کیتا، بھروسہ کیتا، اور انشاءاللہ با فضل خدا ساڈا جانور ان دے بھروسے اعتماد تے پورا اترے گا۔ یہ انہیں پرچیز کر لئی، آپاں گڈی دا نمبر، پکا ڈرائیور، پکا ساڈا شاہ زور ڈالا دکھاواں گے، اور ویڈیو دے اینڈ وچ دکھاواں گے ساڈے کول مزید جانور دستیاب ہیں جو کہ سیل فار ہیں، ویڈیو دے اینڈ وچ لازمی دکھاواں گے۔ اس تو پہلے میرا کیمرہ مین صاحب تسلی کروائے ہوئے جانور ہے کہڑے یوٹیوب تے لگا سی، اور کرو لوڈنگ۔ لو جی اے جانور ہے، چیک کرو، چولستانی فریزن کراس، ماشاء اللہ سیرو جین مین گونی، اچھا قد کاٹ، اچھی نسل، گبن دی ویڈیو لگائی سی، اج بھی گبن ہے، سوئی نہیں ہے، چیک کرو ماشاء اللہ، تھبیاں دے وانے موجود، حالی ویڈ ان شاء اللہ سوے گی نہیں، اے مزید تھبے بناوے گی، اے چیک کرو، کریے لوڈنگ۔ اس پہلے وکھا دئیے نوے جانور۔ لو جی دوستو چیک کرو، ماشاء اللہ جرسی فریزین پہلا سوہ تیار ہو رہی ہے، ماشاء اللہ علی کافی ساری ڈھیلی پئی، ہوا پانا ہون شروع کیتا ہے، ویڈ نے چیک کرو، ماشاء اللہ سارا ہوانا بھرے گی، اے چیک کرو والی سوفٹ پیا ہے، ہوانا سارا نرم پیا ہے، چیک کرو ماشاء اللہ بھرے گی، اے چیک کرو جرسی فریزین تیار ہو رہی، ماشاء اللہ ایک ہفتہ کڈے گی، ان شاء اللہ تیار ہوئی ویڈیو پھر لگاواں گے، اے چیک کرو کسے برا ویر دے آوے پسند، 360,000 روپئے دے وچوں ماڑا موٹا پیار محبت ہو جائے گا، وڈا جانور ماشاء اللہ کمال بریڈ جرسی اور فریزین، پہلا سوہ پہلن وچھی، اگے پیچھے ہوانا چیک کر سکتے ہیں میرے برا ویر، اے چیک کرو۔ اس علاوہ مزید جانور بھی کھڑے ہیں لیکن ویڈیو اتلی تے لاواں گے، چلو جی کریے لوڈنگ۔ لو جی دوستو کریے لوڈنگ، اس پہلے جانور پاس کر لئیے تاکہ 100 گھاٹا واٹا ساڑو یہ وہ شکایت ہو سکتی ہے، کرو جی تاکہ ساڈے کول جانور اے چیک کر سکتے ہیں برا ویر، اوکے ہے، اے چیک کر سکتے ہیں میرے برا ویر، دوسرا تھن، چل تیسرا تھن، چل چوتھا تھن، میرے برا ویر دیکھ سکتے ہیں، اے چیک کرو جانور پاس کیتا ہے، چارے تھنوں کلیئر، باقی اللہ دے سپرد، اللہ ان دے بھی نصیب وچ کرے، ادھر ایک رزلٹ ہے کیمرے دا، ٹھیک، اے چیک کرو، اے چیک کرو، اے چیک کرو، اللہ دے سپرد، اللہ دے سپرد، چلو جی چھڈو چھڈو کریے لوڈنگ، چھڈو جی چھڈو۔ دوستو ویڈیو پسند آئے لائک شیئر ماشاء اللہ کمنٹ لازمی کرنا ہے، اگر کسی برانڈ نے چینل سبسکرائب نہیں کیتا لازمی کر لو تاکہ اپنی ہر آنے والی ویڈیو میرے برانڈ تک پہنچتی رہے، ماشاء اللہ اپنے ہی دوستو صاف ستھرا اعتماد بھروسے والا کام ہے، کوئی اندر دھوکہ فرا ڈیرا فیری نہیں، ایک دن جانور لگائی دا دوسرے دن سیل ہو جاندے، میرے بھراواں نوں پتہ ہے تاں کر کے سیل ہوندا، تے اعتماد بھروسے نال جانور نے، اللہ تعالیٰ بھائی مدثر اقبال دے نصیب کرے جنہیں اعتماد کیتا، بھروسہ کیتا، اور جانور آن لائن پرچیز کیتا، انشاءاللہ ساڑے جانور چ فرق نہیں آئے گا، لاکھی ماشاء اللہ کنی ڈھلی ڈھالی، اج بھی بہت بڑا وانا بنائے گی۔ دوستو 3 لاکھ تے 20,000 روپے ڈیمانڈ سی، 3 لاکھ روپے دے سودا ہویا،
20,000 روپے ڈسکاؤنٹ کیتا ہے۔ لو جی دوستو، کریے لوڈنگ، وکھائیے گڈی دا نمبر، پرانا ڈالا، پرانا ڈرائیور، اعتماد بھروسے والا، میرے بھراواں نوں پتہ ہے۔ اے چیک کرو، 20RK 3592، وہی ڈالا، اعتماد بھروسے والا ڈرائیور صاحب، تہاڈے تے لوگ اعتماد بھروسہ کردے ہیں، تسی پکے ڈرائیور ہو۔ برے والا دے وچ بھائی مدثر اقبال دے گھر جا رہی، اعتماد بھروسے نے لے کے جانی۔ پاکستان زندہ باد۔ اوکے، اللہ دے سپرد۔ کسی برا ویر نو اچھی نسل دے جانور چاہیے ہوئے، با اعتماد میرے کو پرچیز کر سکتا ہے۔ انشاءاللہ دوستو، ملیں گے ایک نئی ویڈیو دے نال، اپنے فراز دوست نوں دیو اجازت، اللہ نگہبان۔